الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم بس آپ کو میں نے جو بتایا نا جب کوئی نعت وغیرہ پڑھیں گے تو ایسے کرتے ہیں إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما قال رسول الله صلى الله عليه وآله وسلم النكاح من سنتي فمن رغب عن سنتي فليس مني أو كما قال عليه الصلاة والسلام قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بآواز بلند درود و سلام پڑھ لے الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ بآواز بلند پڑھ لے الصلاۃ والسلام یا سیدی یا حبیب اللہ الصلاۃ والسلام علیک یا سیدی یا نبی اللہ وعلی آلک وصحابک یا سیدی یا محمد رسول اللہ ایک یہ جہاں ایک وہ جہاں ان دو جہاں میں فاصلہ ایک سانس کا ایک یہ جہاں ایک وہ جہاں ان دو جہاں میں فاصلہ ایک سانس کا جو چل رہی ہے تو یہ جہاں جو رک گئی تو وہ جہاں سانسوں کی اس مالا میں موتی پرولو درود و سلام کے پھر چاہے یہ جہاں ہو یا وہ جہاں ساتھ ہوں گے تاجدار دو جہاں جڑا چاہتا ہے کہ زندگی دے اندر بھی سرکار دی معیت نصیب ہو جائے موت اور قبر دے اندر بھی بیڑا پار ہو جائے حشر دے اندر بھی سونے دا کرم نصیب ہو جائے وہ بندہ قرض سمجھ کے نہیں بلکہ فرض سمجھ کے عادت سمجھ کے نہیں بلکہ عبادت سمجھ کے اپنی اپنی محبت دا اظہار بآواز بلند درود و سلام پڑھ کے کرنا ہے کوئی بھی زبان خاموش نہ ہوئے آواز ہے الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ الصلاۃ والسلام علیک یا سیدی یا حبیب اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا رحمت للعالمین حمد و صلاۃ و بعد انتہائی ادب و احترام دے لائق مسند صدارت تشریف فرما آپ دے اس گاؤں دی مرکزی جامع مسجد دے امام و خطیب محترم المقام حضرت علامہ مولانا قاری محمد افضل انجم نوری صاحب دامت برکاتہم العالیہ میرے والد گرامی دے انتہائی درینہ دوست نے اور قبلہ والد گرامی حضرت علامہ مولانا محمد عبداللہ نقشبندی آپ بھی ماشاءاللہ اسٹیج دی زینت نے جس طرح کہ آپ حضرات دے علم دے اندر ہے اج دا جڑا بیان ہے اس نو روایتی بیان نہیں سمجھنا اور اج دی محفل نو روایتی محفل نہیں سمجھنا
بڑی توجہ نال جڑی گفتگو ہے اس نو سماعت کرنا ہے. خاص طور تے جڑی اج دی یہ گفتگو ہے نوجواناں واسطے ہے اور جنہ دے بچے جوان ہو رہے نے انہاں والدین واسطے ہے. لہذا نوجوان اور والدین انہوں نے میری گفتگو تے توجہ کرنی ہے. شاید کہ اتر جائے تیرے دل میں میری بات. جس طرح کہ آپ حضرات دے علم دے اندر ہے کہ اج دی یہ پیاری پیاری محفل پاک میرے بہت ہی پیارے خالو جان نے محترم محمد رمضان قادری صاحب اج انہاں دے جڑے بیٹے نے محمد سلمان عرف شان جنہوں اسی کہنے ہیں تو انہاں دی شادی دے سلسلے دے اندر اج دی عظیم و شان محفل پاک دا اہتمام کیتا گیا ہے. شادیاں بہت ہوندیاں نے ہر روز شادی ہوندی ہے. اس گاؤں دے اندر بہت ساریاں شادیاں ہوئیاں ہون گیاں اگے بھی اور قرب و جوار تو دور دراز تو ماشاءاللہ ساڑھے عزیز کراچی تو بھی آئے نے فیصل آباد تو بھی آئے نے نائی والے بنگلے تو بھی آئے نے دور دراز دا سفر کر کے بڑی محبت نال دوست آئے نے. تو ساڑھے قرب و جوار دے اندر بھی شادیاں ہوندیاں نے کیونکہ جڑی آج دی رات ہے کل انہاں دی شادی اور برات ہے اور آج دی رات نو بیٹا بہتر ہی ہے. ویسے اے ٹیم جڑی 4-5 دوست بیٹھے نے چھوٹے بچے ادھر سائڈ سے بٹھا دو تو جڑے نوجوان پیچھے نے وہ اے آگے آ جاؤ. اگر خالی جگہ پر ہو جائے گی تو اچھی بات ہے. کچھ کری جانڈے ہوندے نکلو باہر. نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری اللہ محمد چار یار حاجی خواجہ کتب فرید. جڑے چھوٹے بچے محفل دے اندر بیٹھے نے انہوں نے میری گزارش ہے بیٹا خاموشی نال تسی بھی یہ گلاں سنو تاکہ تواڈے دل اندر بھی حضور دی محبت پیدا ہو جاوے. ایک بار محبت نہ بولو سبحان اللہ. تو میں عرض کر رہے ہاں کہ کل انہاں دی برات ہے اور شادی ہے اور اج دی رات نو اسی عرف عام دے اندر کہنے ہیں کہ مہندی والی رات ہے. مہندی تانوں سمجھان واسطے کہہ رہے ہیں کہ اج عرف عام دے اندر اسی اس نو مہندی والی رات کہنے ہاں. تو لوگ شادیاں کردے نے وہ بھی مہندی مناندے نے مہندی سجاندے نے مہندی دی رات انہاں دی بھی گزرتی ہے تے اج بھی گزر رہی ہے. لیکن اس دے اندر فرق زمین و آسمان دا ہے. ادھر مہندی ہوندی ہے تے ساری رات قرآن دے حکماں دی حکم عدولی کیتی جاندی ہے. ادھر مہندی دی رات سجی ہے تے محفل دا آغاز قرآن دی تلاوت تو کیتا گیا ہے. جنہوں سمجھ آئی ذرا پیار نہ کہہ دے بے سبحان اللہ. لوگ مہندی کردے نے تے ساری رات حضور صلی اللہ علیہ وسلم دے حکم دی نافرمانی دے اندر رات گزرتی ہے. حضور نو ناراض کر کے مہندی دی رات گزاری جاندی ہے. لیکن آج بھی مہندی والی رات ہے. ایتھے حضور نو ناراض نہیں کیتا جا رہا مصطفیٰ دیاں نعتاں پڑھ کے حضور نو راضی کر کے رات گزاری جا رہی ہے. لوگ مہندی دی رات گزارتے نے ساری ساری رات گانے چلا کے لوگ مہندی دی رات گزارتے نے ساری ساری رات ڈھول بجا کے لوگ مہندی دی رات گزارتے نے ساری ساری رات گھر کے اندر ماما بہنا بیبیاں جناب کدی ڈھولکی بج رہی ہے کدی پراتا بجا رہی جا رہی نے اور پھر اس انداز نال اللہ اور اس دے رسول نو ناراض کر کے مہندی دی رات گزار کے اپنی شادی دا آغاز لوگ کر دینے. لیکن آج دی جڑا یہ شادی دا آغاز ہو رہا ہے یہ ڈھول بجا کے نہیں ہو رہا. آج دی شادی دا آغاز جڑا ہو رہا ہے یہ گانے بجا کے نہیں ہو رہا. ساڑھے صرف ایک شادی نہیں ہے بھائی محمد سلمان پھر انہ دی ہمشیرہ دی شادی ہے پھر میرے مامو جان اللہ دیتا صاحب انہ دے بیٹے دی شادی ہے بھائی محمد خاور دی اور پھر انہ دی برات لاہور جانی ہے میری خالہ دی بیٹی انہ دی شادی. تو یہ 4-5 فنکشن نے اکٹھے جنہ دا آج پہلا دن ہے.
اج آغاز ہو رہا ہے. یا اللہ آغاز کرنا ساڈے کام دے اندر ہے, اسی آغاز اچھا کر رہے ہاں, تو انجام اچھا بنا دے. تو میں عرض کر رہا ہاں کہ لوگ مہدی دی رات گزارتے نے اللہ اور اس کے رسول نو ناراض کر کے, لیکن ادھر محفل میلاد منا کے اللہ اور اس کے رسول نو راضی کر کے رات گزاری جا رہی ہے. اللہ اکبر, قربان جاواں میرے مسلمان بھائیو. رات انہاں دی بھی گزر جاندی ہے, رات اج والی بھی گزر جائے گی, شادی انہاں دی بھی ہو جاندی ہے, شادی اے بھی ہو جائے گی. لیکن تہاڈے ایمان دے دروازے تے دستک دے کے ایک سوال کرنا چاہنا ہاں, اپنے ضمیر نو جج بنا تے مینوں اس سوال دا جواب دے, او چنگا رہ گیا یا یہ چنگا رہ گیا؟ جڑا بول سکتا ہے وہ ضرور بولے, چنگا کون رہ گیا ہے؟ ہاں جی, اللہ اکبر. تو حضرات گرامی قدر, دعا فرماؤ کہ جتنی بھی شادیاں جڑی میں عرض کیتیاں نے انہاں دا اج پہلا دن ہے, اج آغاز ہو رہا ہے. اللہ تعالیٰ میں انشاءاللہ تعالیٰ حضور دا میلاد ہویا ہے, اس دی برکت انہاں دی ساری زندگی دے اندر رہے گی, بقیہ زندگی دے اندر, بلکہ انہاں دی آن والی جڑی نسل ہے, آن والے بچے اور انہاں دی اولاد جڑی ہے, انہاں دی اندر بھی انشاءاللہ اس محفل دی برکت نال حضور دی محبت پیدا ہوئے گی, حضور دا عشق پیدا ہوئے گا. جس طرح کہ قبلہ والد گرامی نے مختصر مگر جامع تھانوں دسیا کہ 4-5 مہینے قبل تو کوشش کی تھی کہ اسی اپنے پیرانو بلائیے. میں انہوں نے کہا جی میں شادی کرنی ہے, ساڑی میری شادی ہے, تو میں پوری شادی دی اندر اللہ اور اس دے رسول دی ناراضگی نہیں لینی, میں انہوں نے ناراض نہیں کرنا, میں اللہ اور اس دے رسول دے حکم دے مطابق اپنی شادی منانا چاہنا. اور میرا دل کرتا ہے کہ حضور دا میلاد ہوئے میری شادی دے اوپر. میں بہت خوش ہویا. پھر انہوں نے پیران دا بھی کیا کہ پیر صاحب نو اپا بلائیے, لیکن پھر وقت نہ مل سکیا کیونکہ 5-6 مہینے قبل انہوں کو ٹائم لینا پہندا ہے. تو پھر میں انہوں نے کیا جی تسی بیان تیار کرو, اور بار بار پھر انہوں نے کیا, پھر میں وعدہ کیتا, اور پھر میں انہوں نے بار بار ٹیلی فون تے کیا کہ قاری صاحب بیان او کرنا ہے کہ جڑے بندے آن خالی نہ جان, انہوں نے دامت دے اندر کچھ ڈال کے بھیجنا ہے. اور بار بار کہتے ہیں کہ جناب شادی دے موضوع تے تسی بیان کرنا ہے. ویسے تے سانو کافی لچھے دار تقریر آندیاں نے, بڑے واقعات بھی آندے نے, ہر موضوع تے ساڈا بیان جڑا ہے تیار ہے. والدین دی شان ہوئے, عظمت قرآن ہوئے, عظمت مصطفیٰ ہوئے, مسجد دی اہمیت ہوئے, یہ تمام موضوعات, معراج ہے, میلاد ہے, حضرت اماں حلیمہ ہے, واقعہ کربلا ہے, اسی اکثر بیان کرتے رہنے ہاں. لیکن میں نے انہوں نے کہا جی یہ بیان نہیں تسی کرنا, جس نسبت نالے محفل سجائی گئی ہے اس نو مد نظر رکھ دے ہویا بیان کرنا ہے. تو بار بار انہاں دے ٹیلی فون دی وجہ نال آج دے جڑا میں موضوع رکھ رہا ہاں محفل میلاد دے اندر, وہ یہ رکھ رہا ہاں کہ شادی اور ہماری غیر شرعی رسومات, کہ شادی دے اندر جڑے اسی غیر ضروری کام کرنے ہاں جنہاں نے اللہ اور اس دے رسول نے منع کیتا ہے, لیکن اسی وہ کام ڈنکے دی چوٹ تے کرنے ہاں. یہ پیغام پہنچانا میرا کام ہے, اگے عمل کروانا اور اس دے اوپر یہ میرے رب دا کام ہے انشاءاللہ تعالی. اور انشاءاللہ میں نے امید ہے کہ جو کچھ میں قرآن و حدیث دے وچوں بیان کراں گا, دین دا, شریعت دا اور قرآن و حدیث دا ایک اپنا مزہ ہے انشاءاللہ تعالی. تہاڈے قلوب و اذہان منور ہون گے. ایک بار ذرا پیار نہ بولو سبحان اللہ. حضرات گرامی قدر, حضرات گرامی قدر, انسان دی زندگی مختلف پیریڈ تے مشتمل ہے, لیکن 2 موقع خاص انسان دی زندگی دے اندر نے, ایک خوشی دا موقع اور ایک غم دا موقع. خوشی کس ٹائم ہوتی ہے؟ ماشاءاللہ ساؤنڈ ہونے تے بہت وی آئی پی چل رہے ہیں, اللہ تعالیٰ بھائی تینوں برکت دے, ایتھے اینوں چلن دے, بھاویں اینوں چھیڑی نہ ہون, تیری مہربانی. پیار نہ بولو سبحان اللہ. اگے ساؤنڈ نہیں چل رہا سی تے اپنا مرزا صاحب میرے وال ویکھ رہے سی, کیونکہ میں ساؤنڈ والے نوں کہا جی تو آنا ہے, تے وہ مینوں تھلوں اشارہ ادھر ہی نہ کر رہے سی, کوئی حال نہیں. ہوں ماشاءاللہ کام واہ ہو گیا جی, ذرا مسکرا کے کہہ دو سبحان اللہ. بڑی محبت والے نے ماشاءاللہ. ہر بندے دا اپنا مزاج ہوتا ہے نا, رب تعالیٰ نے مزاج بنائے نے.
انہاں دا اپنا مزاج ہے. ایک گل کردے نے کھری تے منہ تے کردے نے ادھار نہیں کردے. حضرات گرامی قدر میں عرض کر رہے ہیں کہ انسان دی زندگی دے اندر دو موقع خاص نے. تقریر ایسی انداز نہ کرنی کہ تانوں یاد بھی ہوے گلاں کیڑے کیڑے موقع. ایک خوشی دا، ایک بولو ایک غمی دا موقع ہے، ایک غم دا، ایک دکھ دا موقع ہے. خوشی کدوں ہوندی ہے؟ جدو کوئی پیدا ہوئے، جس وقت اسی پیدا ہوئے تے خوشی ہوئی نا جی ماں باپ نو. دوسرا خوشی دا موقع وہ ہوتا ہے جدو بندہ جوان ہو جاوے تے دلہا بنے، شادی والے دن شادی دے موقع تے خوشی ہوتی ہے. یہ خوشی دے موقع نے. اور غم دا موقع ہے جدو کوئی فوت ہو جائے، کوئی دکھ آ جائے، کوئی مصیبت آ جائے، کسی دے گھر فوتگی ہو جائے. تو یہ دو موقع دے کے اللہ تعالیٰ اپنے بندے نو آزماندا ہے، آزمائش کرتا ہے، امتحان لیندہ ہے اپنے بندے دا. انہاں دو موقع تے اپنے بندے نو چیک کرتا ہے، جج کرتا ہے. خوشی دے کے اللہ تعالیٰ اپنے بندے نو دیکھدا ہے کہ یہ مینوں یاد رکھدا ہے کہ نہیں رکھدا، کہ میں نو ڈھیروں خوشیاں عطا فرمائیاں. خوشی دے اس موقع تے مینوں بھلا دیندا ہے یا یاد رکھدا ہے. اور اسی طرح دوسرا موقع غم دا ہے. غم دے موقع تے بھی اللہ تعالیٰ آزمائش کرتا ہے اپنے بندے دی. اللہ تعالیٰ اپنے بندے نو چیک کرتا ہے کہ میرا بندہ مینوں غم دے موقع تے یاد رکھدا ہے کہ نہیں. بھی این ہی اسی طرح جسے طرح خوشی اور غم دے موقع تے رب تعالیٰ بندے دی آزمائش کرتا ہے نا، تو انہاں دو موقع تے شیطان بھی اپنا پورا زور لگاندا ہے کہ میں اس نو اندہ رب بھولا دیواں. اس موقع تے میں اے اللہ دا نافرمان بن جائے. اے شیطان بھی پوری کوشش کرتا ہے. اور خوشی دے موقع تے جس نو بھلا دیتا جائے پھر دکھ دے اندر وہ ساتھ نہیں دینا. خوشی دے موقع تے جس نو بندہ بھل جائے پھر دکھ دے موقع تے وہ ساتھ دینا. بولو بولو وہ ساتھ دینا. مثال دے طور تے جدو شادی ہوندی ہے نا جی، اسی لوگوں نو بلانا ہوتا ہے تو اسی گھر دے اندر بیٹھ کے کارڈ لکھنے ہاں اور گھر دے سارے بیٹھ جاندے نے. وہ کہندے جناب جڑا جڑا نام یاد آ رہے ہیں قریبی دوست دا، رشتہ دار دا، وہ نام لکھ کے پھر کارڈ پھر لوگوں نو انوائٹ کیتا جاندہ ہے، بلایا جاندہ ہے. ساڑی شادی دے اندر صرف وہ لوگ شامل ہوتے نے جنہاں نو اسی بلانے ہاں اور دوسرے شامل نہیں ہوتے. خدا نہ کرے کدی غم دا موقع آ جائے، کوئی فوتگی ہو جائے، کیا اس وقت بھی کارڈ لکھ کے لوگوں نو بلایا جاندہ ہے؟ نہیں. لوگ تے پھر بھی آ جاندے نے. وجہ کی ہے؟ جنہاں نو خوشی دے موقع تے یاد رکھیا، جدو غم دا موقع آیا انہوں نے بلانا نہیں پیا، وہ بن بلائے آ گئے. کیوں؟ انہوں نے ایکو بات سوچی کہ انہوں نے مینوں خوشی دے موقع تے یاد کیتا، میں غم دے موقع تے کس طرح بھول سکنا ہاں. میں غم دے موقع تے انہوں نے کس طرح بھول سکنا ہاں. حضرات گرامی قدر ہن انسان دی زندگی دے اندر خوشی دا موقع آ گیا. شادی دا موقع ایک ایسا موقع ہے جدو بندہ اپنے عزیز و اقارب نو بلاندا ہے، دوستاں نو بلاندا ہے اور اپنے چاہن والیاں نو بلاندا ہے، محبت کرنے والیاں نو بلاندا ہے. خوشی دا او موقع جدو اسی سب نو یاد کرنے ہاں اور سب نو یاد رکھنے ہاں اور سب نو بلانے ہاں. کیا اے بندے تیرا حق نہیں بندا کہ اس خوشی دے موقع تے اپنے رب نو بھی یاد رکھ؟ کیا تیرا حق نہیں بندا کہ اس خوشی دے موقع تے اپنے نبی نو بھی یاد رکھ؟ فرمایا کہ تو جناب جدو دکھ دا موقع آندا ہے ادو تو بڑا رب نو یاد کرنا ہے، اور جدو خوشی دا موقع آ جائے پھر تینو تیرا رب کیوں بھول جاندہ ہے؟ شیطان نے سانو اس طرف لگا دیتا ہے. اصل مسئلہ یہ ہے اسی ہندوستان چھوڑیا ہے پر ہندوان دی رسمہ نہیں چھوڑیاں. جدو شادی دا موقع آندا ہے تو جناب اگر کوئی بڑی توجہ نال بات سنو، کوئی ساڈا رشتہ دار ساڈے نال ناراض بھی ہوئے
تے اسی کہنے ہیں کہ جناب کوئی نہیں یار خوشی دا موقع ہے منا لو. اسی کی کہنے ہیں خوشی دا موقع ہے تے کوئی بات نہیں, غلطی بھی انہاں دی ہوے اسی اس دے دروازے تے چلے جانے ہیں, گھر چلے جانے ہیں, جا کے منا لینے ہاں کہ خوشی دا موقع ہے. جڑے ناراض نے انہاں نو بھی راضی کر لو. میں نا خوشی دے موقع تے سب نو بلا لیا, خوشی دے موقع تے سب نو راضی کر لیا. تے جس رب نے تینوں خوشی دیتی ہے, جس محبوب دے صدقے خوشی ملی ہے, اس اللہ اور اس دے رسول نے تو شادی دے موقع تے ناراض کر لینا ہے. بس میرا اور بھائی سلمان دا شادی دے موقع تے اس محفل دا پیغام اگر تہاڈے تک پہنچ جائے تو اتنا ہی بڑا ہے کہ شادی جس سونے نے تینوں ایک خوشی عطا فرمائی ہے اس سونے نو ناراض کرنا, شادی دے موقع تے اپنے رب نو ناراض کرنا. پھر جدو شادی دے موقع تے خوشی دے موقع تے بندہ کسی نو یاد کرے, غم دے موقع تے انہوں کہنا نہیں پہندا, وہ خود ہی ساز دیندہ ہے. آج خوشی دے موقع تے اپنے رب نو یاد کر, آج خوشی دے موقع تے رب نو یاد کریں گا. جدو کل کوئی مصیبت آئے گی, کوئی مشکل وقت آئے گا, کوئی فوتگی ہو جائے گی, کوئی غم تیرے تے آ جائے گا, پھر رب دی بار کے اندر تینوں کہنا بھی نہیں پائے گا. رب دی رحمت چھم چھم تیرے تے برسنا شروع ہو جائے گی اور تینوں اپنی آغوش دے اندر لے لے گی, کیونکہ تو خوشی دے موقع تے اپنے رب نو یاد کیتا تے رب دکھ دے موقع تے کس طرح تینوں بھول سکتا ہے. لیکن مسلمانوں المیہ اے ہے کہ جدو کوئی فوتگی ہوئے, جدو فوت کوئی ہو رہا ہوئے تے اسی سورت یاسین پڑھنے ہاں, پھر کل ساتے تے, پھر چلیسویں تے, پھر دعاواں کیتیاں جاندیاں نے, ثنا خوانی کیتی جاندی ہے. یعنی دکھ دا موقع آیا تو اسی اپنے دکھاں نو اللہ اور اس دے رسول نال جوڑ لیا, اور جدو خوشی دا موقع آیا اسی اپنی خوشی نو شیطان دے نال جوڑ لیا ہے. دکھا دے موقع رب رسول نال اور خوشی دا موقع شیطان نال جوڑ لیا ہے. حضرات گرامی قدر, میں بھائی سلمان نو, انہاں دے گھر والیاں نو, والدین نو اور اس پورے خاندان نو اور اس گاؤں نو مبارکباد پیش کرنا ہاں کہ جنہاں نے شادی دے اس موقع تے اللہ اور اس دے رسول نو ناراض نہیں کیتا, بلکہ رب نو بھی راضی کر رہے نے, رب دے رسول نو بھی راضی کر رہے نے. جڑیاں گلاں میں کر رہے ہیں, گلاں بڑیاں کڑویاں نے, انہاں تے تہاڈی آواز نکل سکدی کہ نکل سکدی ہے؟ بولو خدرہ سبحان اللہ. نعرہ تکبیر, دونوں ہاتھوں نے اٹھا کے نعرے کا جواب دو. نعرہ رسالت, نعرہ رسالت, نعرہ تحقیق, نعرہ حیدری, اللہ محمد چار یار حاجی خواجہ قطب فرید. ذرا توجہ فرماؤ. آؤ میں قرآن پاک پیش کراں, فرمان مصطفیٰ اپنے موضوع دے حوالے نال پیش کراں. ایک بار مزید پیار نہ کہہ دو سبحان اللہ. آؤ مسلمان بھائیو توجہ فرمانا, تیرے تے میرے کریم رب نے اپنی پاک کلام قرآن مجید فرقان حمید اندر ارشاد فرمایا, فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ. فرمایا اے کائنات دے لوگوں سن لو, میرے محبوب کریم صلی اللہ علیہ وسلم دی زندگی تہاڈے ساریاں واسطے ایک بہترین نمونہ ہے. آج ایک بادشاہ دی زندگی ایک بادشاہ واسطے نمونہ ہو سکتی ہے, ایک غریب دی زندگی ایک غریب واسطے نمونہ ہو سکتی ہے, ایک فقیر دی زندگی ایک فقیر واسطے نمونہ ہو سکتی ہے, ایک نعت خواں دی زندگی ایک نعت خواں واسطے نمونہ ہو سکتی ہے, ایک نقیب دی زندگی ایک نقیب واسطے نمونہ ہو سکتی ہے, ایک خطیب دی زندگی ایک خطیب واسطے نمونہ ہو سکتی ہے. مگر یہ نہیں ہو سکتا کہ بادشاہ دی زندگی ہوئے تے فقیر واسطے نمونہ ہوئے, یا غریب دی زندگی ہوئے تے بادشاہ واسطے نمونہ ہوئے. پتہ لگا ایک انسان دی زندگی ایک انسان واسطے نمونہ ہو سکتی ہے, اس پوری کائنات واسطے ایک انسان دی زندگی نمونہ نہیں ہو سکتی, کیونکہ بادشاہ کسی بادشاہ دی زندگی وچوں سبق حاصل کرے گا, غریب کسی غریب دی زندگی وچوں سبق حاصل کرے گا, فقیر کسی فقیر دی زندگی دے وچوں سبق حاصل کرے گا, خطیب کسی خطیب دی زندگی دے وچوں سبق حاصل کرے گا. عرض کیتی
مولا ایک انسان دی زندگی سارے واسطے نمونہ کس طرح ہے؟ فرمایا لوگوں عام قاعدہ تو یہ ہوئی ہے کہ ایک انسان دی زندگی ایک بندے واسطے نمونہ ہو سکتی ہے، پر اس پوری کائنات دے اندر ایک ذات ایسی ہے، ذات ایک کہ لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ، فرمایا میرا سونا ایک کے زندگی ایک کے، پر اس سونے دی زندگی تو ہاڈے ساریاں واسطے بہترین نمونہ موجود ہے۔ پیار نہ کہہ دو سبحان اللہ۔ زندگی ایک کے تے نمونہ بولو نا، نمونہ سب واسطے۔ نمونہ یہ میرا فیصلہ نہیں ہے، میں رابطہ قرآن پیش پیا کرنا، قبلہ علامہ صاحب دی زیر صدارت جو محفل ہو رہی ہے، میں قرآن تو اگے پیچھے نہیں جا رہا، رابطہ قرآن اعلان پیا کرتا ہے۔ فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ، فرمایا میرا سونا ایک کے تے زندگی ایک کے، پر اس زندگی اتنی پیاری اعلیٰ ہے، فرمایا میرے محبوب دی زندگی تہاڈے ساریاں واسطے نمونہ موجود ہے۔ زندگی ایک ہے تے نمونہ سب واسطے ہے۔ گویا رب نے فرمایا تو زندگی دے کسے بھی شعبے نال تعلق رکھنا ہے، فرمایا کہ تو میرے محبوب دی زندگی نو ماڈل بنا، نمونہ بنا، تینوں زندگی گزارن دا لطف آ جائے گا۔ رب تعالیٰ نے اپنی پاک کلام قرآن مجید فرقان حمید دے اندر پہلے نبیاں دی زندگی دا ذکر فرمایا، الحمد الف تو لگ کے والناس دے سین تک رب نے بڑیاں بڑے نبیاں دا ذکر فرمایا، لیکن میں پورے دعوے نال پورے وثوق نال بیان پیا کرنا وا، رب نے کسے نبی دے بارے اے نہیں فرمایا کہ فلان نبی دی زندگی سب واسطے نمونہ، سارے نبی شان والے نے، لیکن الحمد الف تو لگ کے والناس دے سین تک رب نے کسے دے متعلق نہیں فرمایا کہ فلاں نبی دی زندگی تو ہاڈے ساریاں واسطے نمونہ ہے۔ پر قربان جاواں جدو واری آئی تیرے تے میرے نبی دی، جدو واری آئی آمینہ دے لال دی، جدو واری آئی والضحیٰ دے چہرے والے، واللیل دیاں زلفاں والے، ماں ذاق دے کاجل والے، طٰہٰ دی جبین والے، یاسین والقرآن الحکیم دے سیرے والے، لامرکا دی جان والے، ید اللہ دے گورے گورے ہتھاں والے، علم نشرہ دے سینے والے، سونے مکے تے مدینے والے۔ جدو تیرے تے میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام دی واری آئی نا، رب تعالیٰ نو اپنے محبوب دی زندگی دی ہر ہر ادا ایڈی پسند آئی، فرمایا میرے سونیا محبوبا تیری جوانی اتنی پاکیزہ ہے، تیری زندگی اتنی اعلیٰ ہے، فرمایا لوگو یاد رکھ لو اے زندگی ایک کے لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ، لیکن اس دے اندر تہاڈے ساریاں واسطے بہترین نمونہ موجود ہے۔ میرے آقا دی زندگی دے اندر حضرات گرامی قدر وجہ کی ہے، باقی نبیان دی زندگی دے اندر اللہ تعالیٰ نے کیوں ارشاد فرمایا کہ صرف میرے محبوب دی زندگی نمونہ ہے؟ تو ہن تفسیراں دا جڑا میں مطالعہ کیتا، توجہ فرماؤ۔ اللہ دے نبی حضرت سلیمان علیہ السلام آپ بادشاہ سن، بولو آپ کون سن؟ ساری زندگی بادشاہی کے اندر گزاری۔ اگر ایک فقیر، ایک غریب، ایک جھونپڑی اندر رہن والا آپ دی زندگی تو نمونہ حاصل کرنا چاہے تو نہیں کر سکتا، کیونکہ آپ نے تو بادشاہت کی زندگی بسر کی تھی ہے۔ اللہ دے نبی حضرت عیسیٰ علیہ السلام آپ تجرد دی زندگی، مجرد ساری زندگی تنہا گزاری، آپ نے شادی نہیں فرمائی۔ اللہ دے نبی حضرت عیسیٰ علیہ السلام شادی نہیں فرمائی۔ اگر کوئی شادی شدہ حضور دا غلام ہوئے، اللہ دا بندہ ہوئے، وہ اپنے واسطے نمونہ تلاش کرنا چاہے تو جناب عیسیٰ علیہ السلام کی زندگی خاموش ہے، کیونکہ انہوں نے تو شادی نہیں فرمائی۔ اس طرح میں ایک ایک نبی دا بات کرنا تو بات لمبی ہو جائے گی، لہٰذا کسی بھی انسان دی اور نبیان دے وچوں کسی بھی نبی دی زندگی ایسی نہیں ہے کہ جن دے متعلق کیا جا سکے کہ وہ سب واسطے نمونہ ہے، وہ ایک کوئی ذات مصطفیٰ ہے، زندگی ایک ہے، لیکن رب نے ساڑھے سارے واسطے نمونہ بنا دیتا ہے۔
کوئی امیر ہے تو وہ بھی میرے آقا نو ماڈل بنائے، کوئی غریب ہے تو وہ بھی مصطفیٰ نو ماڈل بنائے، کوئی جناب فقیر ہے تو وہ بھی مصطفیٰ نو ماڈل بنائے۔ وجہ کی ہے؟ رب تعالیٰ نے فرمایا یا اللہ ایک اس طرح ہو سکتا ہے زندگی ایک کوے نمونہ سب واسطے۔ اور میں ذرا اس حقیقت تو پردہ اٹھاندہ جاواں اور آپ نو جناب لطف دواندہ جاواں، میرے آقا دی شان کھل کے واضح ہو جائے۔ فرمایا کائنات دے لوگو ذرا غور تے کرو، اگر تو جناب باپ ہیں تو پھر ایسا باپ بن جس طرح جناب سیدہ طیبہ طاہرہ بی بی فاطمہ تو زہرا دے بابا جانی نے فرمایا اگر تو بیٹا ہے تے پھر ایسا بیٹا بن جیسا جناب سیدہ آمینہ تے جناب عبداللہ پاک دے بیٹے جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے۔ اگر تو شوہر ہے تے ایسا شوہر بن جس طرح حضرت اماں خدیجہ الکبریٰ، حضرت اماں عائشہ الصدیقہ امہات المؤمنین دے شوہر نامدار جناب محمد مصطفیٰ نے فرمایا اگر تو حاکم ہے تو تم مدینے دے حاکم ول ویکھ لے، اگر تم مزدور ہے مزدور واسطے بھی میرے آقا نمونہ بن کے آئے نے۔ ایک جناب تبوک دا موقع ہے، غزوہ خندق دا موقع ہے، میرے کریم آقا علیہ السلام خود کندال مبارک اٹھا کے پتھر توڑ رہے نے، پتہ لگا مزدور واسطے بھی میرے آقا کریم نمونہ بن کے آئے نے۔ الغرض میں کیڑی کیڑی بات تانوں سناواں، میرے آقا دی زندگی ایسی ہے، رب دا قرآن کہندا ہے لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ، فرمایا لوگو میرے محبوب دی زندگی تواڈے ساریاں واسطے نمونہ ہے۔ عام طور تے جدو یہ آیت پڑھی جاندی ہے نا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ، یہ آیت بھی یاد کرو، اس کا ترجمہ بھی یاد کرو۔ البتہ تحقیق میرے محبوب دی زندگی تواڈے ساریاں واسطے نمونہ ہے۔ جدو یہ آیت کریمہ تو عام طور تے ساڈے ذہن اندر خیال آندا ہے کہ شاید نماز دے اندر حضور دی زندگی نمونہ ہے، حج کرن دے اندر نمونہ ہے، روزے رکھن دے اندر نمونہ ہے، لیکن علماء دی موجودگی دے اندر میں نقطہ پیش کر رہا ہاں، رب نے قرآن دے اندر کسی چیز دا ذکر نہیں فرمایا بلکہ مطلقاً فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ، میرے محبوب دی زندگی ہر لحاظ نال تہاڈے سب واسطے نمونہ ہے۔ تو مطلب کی نکلیا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ، فرمایا تو نماز اگر پڑھنی ہے تو انج پڑھ جی میں مصطفیٰ نے پڑھی ہے، اگر روزہ رکھنا ہے تو انج رکھ جی میں مصطفیٰ نے رکھیا ہے، اگر حج کرنا ہے تو اس طرح کر جس طرح مصطفیٰ نے فرمایا ہے، اگر شادی کرنی ہے تو اس طرح کر جس طرح میرے محبوب نو پسند ہے، اگر تو اپنی بیٹی دا لباس بنانا ہے تو ایسا لباس بنا جس طرح میرے محبوب نو پسند ہے، اگر اپنے بچوں نو تعلیم دلانی ہے تو ایسی دلا جیسی میرے محبوب نو پسند ہے، اگر تو تجارت کرنا ہے اور فرمایا تو تاجر ہے تو ایسا تاجر بن جیسے میرے آقا نے تجارت فرمائی ہے، اگر تو گاہک ہے تو ایسا گاہک بن جیسے آمینہ دے لال گاہک بنے نے۔ لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ، فرمایا تواڈے ساریاں واسطے مصطفیٰ دی زندگی نمونہ ہے۔ اسی حضور دا کلمہ پڑھیا ہے، ہر لمحہ ساڈے آقا نے ساڈی رہنمائی فرمائی ہے، ہر موڑ تے چھوٹی چھوٹی بات تے ساڈی رہنمائی فرمائی ہے۔ میں آنا اگر چھوٹی چھوٹی بات تے رہنمائی فرمائی ہے تے شادی تے بہت بڑا زندگی دا باب ہے۔ میاں بیوی دے آپس دے تعلق جڑا ہے یہ تو زندگی دا ایک بہت بڑا باب ہے۔ ایک کس طرح ہو سکتا ہے کہ ہر معاملے اندر حضور نے ساڈی رہنمائی فرمائی ہوئے اور شادی دے موقع تے رہنمائی نہ فرمائی ہوئے؟ نہ شادی دا موقع میرے آقا نے ساڈی کس طرح رہنمائی فرمائی؟ سنو حدیث مبارکہ سنو۔ شادی تو بعد اندر ہوتی ہے نا جی، سب تو پہلے رشتہ پسند کیتا جاندہ ہے، سب تو پہلے رشتہ پسند کیتا جاندہ ہے۔ میرے آقا نے رشتہ پسند کرن دے حوالے نال بھی ساڈی رہنمائی فرمائی ہے۔ ایک بار پیار نہ بولو سبحان اللہ، میں فرمان مصطفیٰ سناواں۔ تیرے تے میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام والضحیٰ دے چہرے والے واللیل دیاں زلفاں والے ماں ذات دے کاجل والے، تیرے تے میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام ارشاد فرماندے نے، اور بخاری شریف دی حدیث مبارکہ ہے اور حدیث کا نمبر 5090 ہے۔ تیرے تے میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا جدو کسی نال رشتہ پکا کیتا جاندا ہے، جدو کسی دا رشتہ پسند کیتا جاندا ہے، فرمایا چار چیزاں نو دیکھیا جاندا ہے۔ فرمایا
سب تو پہلے لی مالی ہا فرمایا جس عورت نہ رشتہ کیتا جاندا ہے جس نو اپنی بیوی بنانا ہے جس نو اپنی بہو بنانا ہے سب تو پہلے ویکھیا جاندا ہے اس دا مال اگر گھر والے صحیح نے مالدار نے تو پھر بھی بعض دفعہ رشتہ پکا ہو جاندا ہے دوسرے نمبر تے میرے آقا کریم نے فرمایا لی حسبی ہا فرمایا اس دا حسب و نسب اس دا خاندان بیک گراؤنڈ خاندان دیکھا جاندا ہے خاندان کیسا ہے اگر لوگ شریف نے خاندان شریف ہے حسب و نسب دی وجہ نال بھی فرمایا رشتہ پکا کیتا جاندا ہے تیسرے نمبر تے میرے آقا نے فرمایا لی جمالی ہا خوبصورتی دی وجہ نال بھی حسن و جمال دی وجہ نال بھی رشتہ دیکھا جاندا ہے اور چوتھی بات جڑی میرے آقا نے ارشاد فرمائی بخاری شریف دی حدیث مبارکہ ہے فرمایا جڑا میرا غلام ہوندا ہے فرمایا او جمال بھی ویکھے گا او مال بھی ویکھے گا او حسب و نسب بھی ویکھے گا لی دینی ہا چوتھے نمبر تے میرے آقا نے فرمایا یہ سب کچھ ضرور ویکھے گا لیکن میری شریعت بھی ویکھے گا میرا دین بھی ویکھے گا کہ جس گھر میرا رشتہ پکا ہو رہا ہے انہاں تے شریعت مصطفیٰ دا رنگ چڑھیا ہے کہ نہیں او حضور دے غلام ہیں نے کہ نہیں او نمازاں دی پابندی کرتے نے کہ نہیں او قرآن دیاں تلاوتاں کرتے نے کہ نہیں او سودی کاروبار تے نہیں کرتے فرمایا لی دینی ہا چار چیزاں میرے آقا نے بیان فرمائیاں بخاری شریف دے اندر حدیث نمبر 5090 دے اندر اللہ اکبر قربان جاواں میرے مسلمان بھائیو جڑا حدیث دا اگلا جملہ سن کے انشاءاللہ مچل جاؤ گے میرے آقا نے فرمایا میرے غلاموں یہ چار چیزاں دی وجہ نال رشتہ پکا کیتا جاندا ہے لی مالی ہا لی حسبی ہا لی دینی ہا فرمایا چار چیزاں نے فرمایا لی جمالی ہا فرمایا لیکن جڑا میرا غلام ہوئے گا فرمایا او دین دی وجہ نال اپنا رشتہ پسند فرمائے گا فرمایا جمال بھی ویکھو کمال بھی ویکھو گھر بار بھی ویکھو حسب و نسب بھی ویکھو لیکن سب تو پہلے لی دینی ہا میرا دین ویکھو میری شریعت دیکھو اگر میری شریعت دا رنگ چڑھیا ہے اکھاں بند کر کے رشتہ پکا کر لو یا رسول اللہ کیوں فرمایا جڑا میرا وفادار ہوے گا جڑا میرے نال محبت کرنے والا ہوے گا فرمایا جن دے کول میری محبت ہوئے گی اگر تیرا رشتہ اس گھر ہو گیا دنیا بھی اچھی ہو جائے گی تیری آخرت بھی اچھی ہو جائے گی حضرات گرامی قدر میرے آقا نے فرمایا میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ چار چیزاں دی وجہ نال رشتہ ہوتا ہے یا مال دی وجہ نال یا جمال دی وجہ نال یا دین دی وجہ نال یا حسب و نسب دی وجہ نال میرے آقا نے فرمایا میرے امتیاں میں تینوں مشورہ دیواں کہ تو کدھر رشتہ کری آقا حکم ہوئے فرمایا جدو رشتہ ویکھن لگے نا تے پھر میرا دین ویکھ لویں تے میری شریعت دیکھ لویں اور ادھر رشتہ کر لیں اگر کوئی حضور دا مشورہ من کے اس طرف رشتہ کر لوے جڑے دین والے نے اس نو کوئی پوچھے کہ تو کندہ مشورہ منیا او خوش نصیب خوش ہو کے کہہ سکتا ہے میں اپنے آقا دے مشورے تے عمل کیتا ہے میں حضور دے مشورے تے عمل کیتا ہے ساری دنیا مشورہ دے وے بندہ عمل کر لوے فائدہ بھی ہو سکتا ہے نقصان بھی ہو سکتا ہے لیکن حضور مشورہ دین ان دے اندر فائدہ ہی فائدہ ہے میرے آقا دے مشورے اندر کیونکہ میرے آقا کریم دی شان قرآن نے بیان فرمایا وما ارسلناک الا رحمت للعالمین وہ نبیوں میں رحمت لقب پانے والا وہ نبیوں میں رحمت لقب پانے والا محبت نہ کہہ لو وہ نبیوں میں رحمت لقب پانے والا راتے غریبوں کی پر لانے والا مصیبت میں غیروں کے کام آنے والا وہ اپنے پرائے کا غم کھانے والا
अपने पराए का गम खाने वाला। एक बारी पढ़ लो, वो नबियों में रहमत। मेरे आका ने फरमाया रिश्ता बुनियादी चीज़ जड़ी सब तो पहले है। जो शादी करो जिस घर, सब तो पहले दीन देखो। सब तो पहले की देखो कि अगर माँ नेक होई तो फिर औलाद भी नेक होएगी। बोलो, माँ नेक होई तो औलाद भी नेक होएगी। जनाब हज़रत उमर फारूक दा ज़माना, आप दा तरीका कार सी कि आप रात को गश्त करते सन गलियां दे अंदर। आप तहज्जुद दा वक़्त है ते गश्त कर रहे ने, एक घर दे विचों आवाज़ आई, माँ ते बेटी आपस के अंदर हम कलाम ने। माँ बेटी नूं कहंदी है, बेटी तू दुध के अंदर पानी मिला दे। गवाले आने वाले ने दुध लैण वास्ते, और लोग आने वाले ने, उन्होंने आने तो पहले पहले रात का अंधेरा है, कोई नहीं देख रहा, तो तू दुध के अंदर पानी मिला दे। अल्लाह अकबर। जनाब उमर फारूक सुन रहे हैं कि हुण बेटी की जवाब दे दी। बेटी कहन लगी, अम्मी जान तुहानू नहीं पता साडे बादशाह हज़रत उमर फारूक ने मना किया है कि मिलावट नहीं करनी, दूध के अंदर पानी नहीं मिलाना। माँ कहन लगी कि बेटा ठीक है, रोकिया तो होएगा उन्होंने, पर वो केड़ा वेख रहा है, वो तो इत्थे मौजूद नहीं है। हुण बेटी ने की जवाब दिता, कहन लगी अम्मी जान ठीक है, साडा बादशाह नहीं देख रहा, बादशाहां दा बादशाह ते वेख रहा है ना। बादशाहां दा बादशाह ते देख रहा है। अल्लाह अकबर। जनाब उमर फारूक जदों बेटी दी ये बात सुनी, दिल ते कफियत तारी हो गई। अज जनाब सुबह जदों अदालत लगी, जनाब उमर फारूक ने जड़ा पहला हुक्मनामा जारी फरमाया, फरमाया लोगो जल्दी करो, मेरे बेटे दा रिश्ता उस बच्ची वास्ते ले जाओ जिहड़ी रात दे अंधेरे अंदर भी अपने रब कोलों डरदी है। आज जनाब रिश्ता किया जाता है कोठियां की बुनियाद ते, अज रिश्ता किया जाता है कारां की बुनियाद ते, अज रिश्ता किया जाता है जनाब प्रॉपर्टी की बुनियाद ते। ना ना, रिश्ता इस तरह ना तय करो, रिश्ता इस तरह तय करो कि माँ अगर नेक होएगी तो औलाद भी नेक होएगी। माँ नेक होएगी तो बोलो माँ किस तरह फिर तरबियत कर दी। हज़रत बाबा फरीद रहमतुल्लाह ताला अलैह फरमाते हैं छोटी जी उम्र है, माँ कहती है पुत्र नमाज पढ़िया कर। अम्मी नमाज पढ़िए तो की लभदा है। हुण जवाब वेखो माँ दा, ये भी कह सकती थी जन्नत मिलेगी, जन्नत वाला मिलेगा, सब कुछ मिलेगा, लेकिन पता है ना छोटा बच्चा है तो बच्चियां नूं मिठी चीज़ ना प्यार होंदा है। फरमाया बेटा नमाज पढ़िया कर, रब तेनों शक्कर देगा, रब तेनों। अच्छा अम्मी वजू बनाया, मुसल्ला बिछाया तो छोटी जी पूरी शक्कर दी बना के ते मुसल्ले दे थल्ले रख दी। जो नमाज पढ़ ली, अम्मी नमाज से पूरी होगी तो शक्कर नहीं मिली। फरमाया बेटा नहीं मिली, मुसल्ला उठा शायद थल्ले पई होवे। जो मुसल्ला उठाया तो थल्ले शक्कर मौजूद है। बड़े खुश हो के खादी। अगला नमाज का टाइम तो बच्चा हुण खुद इंतजार पे करता है, अम्मी अजे अजान नहीं हुई। बेटा क्यों? फरमाया अम्मी जान मैं नमाज पढ़नी है। अच्छा जो दूसरी अजान हुई तो वजू बनाया तो फिर शक्कर की पूड़ी थले रख दी थी। चंद दिन इस तरह मामूल चलता रहा। अल्लाह अकबर। एक दिन बाबा फरीद रहमतुल्लाह ताला अलैह दी माँ फरमाती है कि मैं दूर थोड़ी जी चली गई, उधर नमाज का टाइम हो गया तो मैं अल्लाह दी बार का अर्ज की मौला मैं तो एक बहाना बनाया होया सी अपने पुत्र को नमाजी बनाने का, हर रोज़ शक्कर की पूरी थले रख देती सा। ते मौला अगर अज ना शक्कर मिली तो मेरा बेटा फरीद आखेगा कि ये तो माँ ही रखती सी। मौला मेहरबानी फरमा करम फरमा। इधर हुण नमाज का टाइम होया तो बाबा फरीद फरमाते ने अज माँ नहीं है तो कोई बात नहीं, नमाज तो रब दी पढ़नी है ना। वजू बनाया तो नमाज पढ़ी। अल्लाह अकबर। इधर बाबा फरीद रहमतुल्लाह ताला अलैह आप दी जो वालदा माजिदा वापस तशरीफ लैके आईयां, फरमाया बेटा फरीद अज नमाज पढ़िए, अम्मी जी पढ़िए, बेटा क्या शक्कर भी मिली है? हुण माँ ते परेशान है ना, बेटा क्या शक्कर भी मिली है? हाँ अम्मी अगे ते थोड़ी जी शक्कर मिलती सी, अज मुसल्ला उठाया है थले शक्कर दे खजाने मौजूद ने।
حضرات گرامی قدر اگر ماں باپ نیک ہو جان تو اولاد نیک ہوتی ہے۔ میرے غوث اعظم دے والد گرامی حضرت ابو صالح موسیٰ جنگی دوست ایک سیب کھا لیا، مختصر ہے واقعہ سب نو یاد ہے۔ ایک سیب تھی بخشش کروان واسطے جدو باغ دے اندر گئے جا کے کہن لگے کہ میں تو ہاٹے باغ دے ایک سیب کھا بیٹھا، رب دا بڑا ڈر ہے، قیامت دا بڑا ڈر لگتا ہے۔ اگر رب نے پوچھ لیا کہ ایک سیب تو مالک دی اجازت تو بغیر کیوں کھاتا تو میں کی جواب دیواں گا؟ ایک سیب کتنا وہ ایسے اللہ دے نیک بندے سن، ایک سیب کھاندے نے تے قیامت دی یاد آ جاندی ہے۔ ادھر بوڑیاں دی بوڑیاں ہڑپ ہو رہی نہیں، کدی قیامت دی یاد آئی، کدی قیامت دی یاد نہیں آئی، اور ہضم ایسا کردے نے پھر ڈکار بھی نہیں مار دے۔ ادھر ایک سیب دی بات ہے، رون لگ پے جدو حضرت عبداللہ سومی رحمت اللہ تعالی علیہ جنہ دا باغ سی نا، آپ نے اس نوجوان نو دیکھیا تے ولی نے ولی نو پہچان لیا، فرمایا بیٹا اس طرح تے سیب معاف نہیں کراں گا۔ حضور کس طرح؟ پہلے 6 سال جس باغ دا سیب کھادا ہے گوڈی کر، کتنی دیر؟ ایک دیہڑی بندہ لگا لوے نا تے ادھی پیٹی تے آ ہی جائے گی نا، ادھر 6 سال گوڈی کر، حضور پھر معافی مل جائے گی؟ فرمایا پھر سوچاں گے، اس امید کہ شاید معافی مل جائے۔ حضور غوث پاک تے والد گرامی 6 سال گوڈی کر دے رہے، جدو 6 سال مکمل ہوئے حضور 6 سال ہو گئے نے ہن معاف کر دیو۔ فرمایا بیٹا 6 سال اور گوڈی کر، حضور معافی مل جائے گی؟ فرمایا پھر سوچاں گے۔ 12 سال گوڈی کی تھی اس امید تے کہ شاید معافی مل جائے، 12 سال تو بعد حضور 12 سال ہو گئے نے ہن معافی ہے؟ بیٹا آخری شرط ہے، حضور مینوں ہر شرط منظور ہے، تسی بیان کرو۔ ان شرط سنو۔ حضرت عبداللہ سومی رحمت اللہ تعالی علیہ فرمایا بیٹا میری ایک بیٹی ہے، اکھاں تو نبینی ہے دیکھ نہیں سکتی، منہ تو گونگی ہے بول نہیں سکتی، کرنا تو بہری ہے سن نہیں سکتی، ہتھاں تو معذور ہے پکڑ نہیں سکتی، پاؤں تو معذور ہے چل نہیں سکتی۔ اگر تو اندے نال شادی کر لے، اندے نال نکاح کر لے تے تینوں سیب دی معافی مل جائے گی۔ اللہ اکبر! ایک لمحے واسطے سوچو نا، ایسی بیوی اکھاں بھی نہیں، زبان تو بول نہ سکے، کرنا تو سن نہ سکے، ایک لمحے واسطے بندہ لرز نہیں جاندا کہ ایسی بیوی نال ساری زندگی کس طرح بسر ہوئے گی۔ اگلے لمحے خیال آیا جو نہ سیب نہ معاف کیتا تے پھر کی کریں گا؟ سیب دی معافی واسطے حضور مینوں یہ قبول ہے تاکہ قیامت والے دن اللہ سیب دا حساب نہ لے۔ 2 گواہ بلا کے تے نکاح پڑھ دیتا، اے شادی ہے صرف تے اسی اتنا مشکل انہوں بنا چکے ہیں نا جی، صرف اسلام تو دوری دی وجہ تو آپ نے صرف 2 گواہ بلائے اور اپنی بیٹی دی شادی اور نکاح جڑا ہے انہوں نے فرما دیتا۔ ہن جناب شادی دی پہلی رات ہے، حضرت عبداللہ سومی رحمت اللہ تعالی علیہ آپ دا گھر ہے، بیٹی اندر موجود ہے۔ حضرت ابو صالح موسیٰ جنگی دوست حضور غوث پاک دے والد گرامی اپنے کمرے دے اندر تشریف لے کے گئے نے۔ کمرہ عروسی دے اندر جس وقت جا کے ویکھیا ایک تخت بچھیا ہویا ہے، اُتے کوئی حسین و جمیل نوجوان لڑکی جس طرح جنت دی حور ہوندی ہے اتنی خوبصورت لڑکی موجود ہے۔ آپ نے قدم اگے بڑھان دی بجائے پیچھے بڑھا لے۔ اللہ اکبر! لڑکی دی آواز آئی، میرے سرتاج میں ہی تہاڈی بیویاں اندر آ جاؤ نا۔ اللہ اکبر! حضرت ابو صالح موسیٰ جنگی دوست حیران ہو گئے، مینوں تے دسیا گیا سی بولدی بھی نہیں دیکھدی بھی نہیں، اے تے بول بھی رہی ہے دیکھ بھی رہی ہے، اے تے بڑی خوبصورت لڑکی ہے۔ آپ پیچھے جانا چاہیا لیکن انہوں نے اگے بلا لیا۔ انہاں آکھیا میں ہی تہاڈی بیویاں، انہاں آکھیا مینوں سمجھ نہیں آئی، تہاڈے والد گرامی دا بیان کچھ اور ہے، میں منظر کچھ اور دیکھ رہے ہیں۔ اللہ اکبر! ان حضور غوث پاک دی ماں نے فرمایا جو کچھ تسی دیکھ رہے جے اے بھی سچ ہے، جو میرے باپ نے فرمایا وہ بھی سچ ہے۔ مینوں سمجھ نہیں آئی وہ سچ کس طرح تے اے سچ کس طرح ہے۔ ہن سمجھایا حضور غوث پاک دی والدہ محترمہ حضرت فاطمہ ام الخیر رحمت اللہ تعالی علیہ آپ فرمان لگیاں اصل بات یہ ہے جدوں دا میں جوان ہوئیاں میں کدی دہلیز تو قدم باہر نہیں رکھیا، اس واسطے میرے والد گرامی نے فرمایا پاؤں تو معذور ہے، اے ہاتھ جدوں دا میں ہوش سنبھالی ہے کسی غیر محرم دے ہاتھ دے اندر ہاتھ نہیں گیا، اس واسطے مینوں فرمایا ہتھاں تو معذور ہے۔ اے اکھاں کدی
کدی غیر محرم نو نہیں ویکھیا، جدو بھی ویکھیا ہے یا رب دے قرآن دی زیارت کیتی ہے یا اپنے ماں باپ دی زیارت کیتی ہے۔ فرمایا اے جڑی زبان ہے، فرمایا کدی گانا نہیں گایا، کدی گالی گلوچ لڑائی جھگڑا جھوٹ چگلی غیبت نہیں کیتی۔ فرمایا اس زبان تے جدو بھی جاری ہویا ہے یا قرآن جاری ہویا ہے یا درود و سلام جاری ہویا ہے۔ میرے کنا نے کدی چگلی نہیں سنی، غیبت نہیں سنی، کسی دی برائی نہیں سنی، کدی گانا نہیں سنیا۔ فرمایا اس واسطے فرمایا کنا دے اندر جدو بھی آواز آئیے یا رب دے قرآن دی آئیے یا درود و سلام دی آئیے یا اذان دی آواز آئیے، اللہ اکبر، جدو یہ ساریاں گلاں سن لیاں اکھاں دے اندر آنسو آ گئے۔ فرمایا حضرت فاطمہ ام الخیر فرماندیاں نے میں رب کول دعاواں منگدی سا، مولا مینوں نیک شوہر عطا فرما، متقی شوہر عطا فرما۔ رب دا شکر ہے رب نے ایسا متقی شوہر عطا فرمایا ہے جڑا ایک سیب بخشان واسطے 12 سال گوڈیاں کردا رہا ہے۔ حضرت ابو صالح موسیٰ جنگی دوست دے آنسو نکل آئے، واہ مولا میری محنت کتنا رنگ لے کے آئی ہے، ایسی بیوی نیک سیرت میں نو ملی ہے۔ مسلمانوں جدو دو جوان جذبے ملتے نے، جذبات دے اندر بڑی ہلچل ہوندی ہے، اور شادی دی پہلی رات ہوئے تسی سمجھ سکتے دے جذبات نو، لیکن میرے غوث پاک دے والد گرامی حضرت ابو صالح موسیٰ جنگی دوست فرمان لگے رب دا شکر ہے مینو نیک بیوی مل گئی، تینو متقی شوہر مل گیا، بڑی زندگی پئی ہے، آج ساری رات شکرانے دے نفل ادا کرنے ہیں۔ ساری رات اس جوڑے دے وچوں جڑا بچہ پیدا ہویا ان دا نام حضور غوث اعظم ہے۔ جدو ماں نیک ہوئے تے باپ نیک ہوئے پھر اولاد نیک ہوندی ہے۔ کس طرح پہلا دن حضور غوث پاک دا مدرسے دے اندر ہے، قاری صاحب پڑھاندے نے بیٹا پڑھ بسم اللہ الرحمن الرحیم الف با تا سا الحمدللہ رب العالمین۔ حضور نہ حروف تہجی پڑھاؤ، نہ نورانی قاعدہ، نہ یسر القرآن، نہ پہلا سپارہ نہ دوسرا۔ بیٹا کہنا کی چاہنا ہے آج پہلے دن درس وچ آئے ہیں، حضور 18 سپارے زبانی یاد نے سنانا چاہنا ہوا۔ بیٹا آج پہلا دن ہے 18 سپارے یہ کس طرح یاد ہو گئے؟ میرے غوث اعظم نے فرمایا استاد جی قاری صاحب یہ میرا کمال نہیں ہے، یہ تے میری ماں دا کمال ہے۔ فرمایا بیٹا یاد تو کر رہے ہیں اور اپنے کمال نو اپنی ماں وال پہ منسوب کرنا ہے۔ میرے غوث اعظم نے فرمایا استاد جی اصل بات یہ ہے جدو میں ماں دے شکم دے اندر آیا، ماں دے پیٹ دے اندر آیا، میری ماں نو 18 سپارے زبانی یاد سن، وہ جیڑا بھی گھر دا کام کر دیئے، وہ گانے نہیں گاندی، وہ جناب ٹی وی تے وی سی آر نہیں ویکھ دی، وہ چگلی تے غیبت نہیں کر دی، بلکہ ہر ٹائم رب دے قرآن دی تلاوت کر دی ہے۔ وہ آٹا گن دیئے تے قرآن پڑھ دیئے، وہ روٹیاں پکان دیئے تے قرآن پڑھ دیئے، وہ صفائی کر دیئے تے قرآن پڑھ دیئے، وہ برتن دھون دیئے تے قرآن پڑھ دیئے، وہ کپڑے دھون دیئے تے قرآن پڑھ دیئے۔ استاد جی میں ماں دے شکم دے اندر سا، میری ماں نو انہیں سپارے زبانی یاد سن، میں سن سن کے رب دا قرآن یاد کر لیا ہے۔ ماں نیک ہوئے، بنیادی چیزیں عرض کر رہے ہاں کہ جدو رشتہ کرو تے سب تو پہلے دیکھو دین شریعت دیکھو، اگر شریعت دا رنگ چڑھیا ہوئے تے پھر فرمایا رشتہ پکا کر لو، یہ تے رشتہ پکا ہو گیا نا جی، تے پھر میرے آقا نے نکاح دے بارے بھی اور شادی دے بارے بھی ساڑی رہنمائی فرمائی ہے، میں مختصر کر کے عرض کردہ جاما۔ تیرے تے میرے کریم آقا علیہ السلام نے فرمایا النکاح من سنتی ومن راغب عن سنتی فلیس منی، او کما قال علیہ السلام۔ فرمایا میرے غلاموں یہ نکاح کرنا، یہ شادی کرنا یہ مجھ مصطفیٰ دی سنت ہے۔ نکاح کرنا کن سنت ہے؟ حضور دی۔ نکاح کرنا کن سنت ہے؟ تے اگلا سوال میرا یہ حضور دی سنت تے عمل کرنا یہ رب دی عبادت، حضور دی سنت تے عمل کرنا، نکاح کرنا حضور دی سنت، حضور دی سنت تے عمل کرنا رب دی عبادت۔ یہ رب دی عبادت اندر ڈھولکیاں آ جاندیاں،
रब दी इबादत अंदर गाने आ सकते ने, ढोलकियां आ सकदियां ने। खुदा रा मुसलमानों ऐ वेखो मैं हाथ जोड़ना, जिस तरह शादियां किस तरह करनियां ने। मेरे आका ने फरमाया निकाह मिन सुन्नती वमन रागिब अन सुन्नती फलैसा मिन्नी। उलमा ने एक तर्जमा दा ये भी फरमाया है, मेरे आका ने फरमाया निकाह मेरे तरीके नाल करना मेरी सुन्नत है। हुजूर दा तरीका की है। एक शादी सुनो मेरे आका ने किस तरह फरमाई। हजरत मौला अली जवान होए, इधर हजरत फातिमा मेरे नबी पाक की लाडली बेटी जवान ने। हजरत अबू बकर ते हजरत उमर फारूक फरमान लगे अली तुसी भी जवान ते ज़हरा भी जवान ते शादी दा ते निकाह दा पैगाम भेज लो हुजूर दी बारगाह दे अंदर। अर्ज कीती दिल ते मेरा भी करदा है, पर सारी जिंदगी हुजूर दे टुकड़ियां ते पड़िया, हुजूर दे घर रहा ते मैनू शर्मो हया मने, मैं किस तरह पूछा। जो दोनों दोस्तां ने हजरत अबू बकर ने उमर फारूक रजी अल्लाह तआला जो हौसला बताया तो हजरत अली आ गए हुजूर के दरबार के अंदर ते छम छम आंसू जारी ने। मेरे आका ने ना अली पाक को करीब बुला लिया, फरमाया अली अखां दे अंदर आंसू क्यों ने, वजह की है। अर्ज कीती या रसूल अल्लाह दसा ते ओनू जिन्हों पता ना होवे, तुसी दे दिलां दे हाल भी जानदे जे। मेरे आका ने फरमाया अली इस तरह पिया लगदा है जिवें अपने ते फातिमा दे रिश्ते अंदर उलझिया होया है। मेरे आका करीम ने फरमाया अली परेशान ना हो, तू ते होण आया है ना, तेरे तो पहले जबरील आए सन, उन्होंने आके आख्या आका अली ते फातिमा दा निकाह रब ने फर्शां ते फरमा अरशां ते फरमा दिता है, तुसी फर्शां ते फरमा दियो। ये वाहद निकाह है जेड़ा अरशा ते पहले पढ़िया गया, फरशा ते बाद अंदर जो निकाह की बात पक्की हो गई, रिश्ता पक्का हो गया। यह जुमला बड़ा काबिल गौर है। मेरे आका ने ना मौला अली को करीब बुलाया, फरमाया अली रिश्ता ते पक्का हो गया, कोई हकमार भी है, पैसे है ने, कोई कल वलीमा भी करना है, कोई पैसे है ने। साडा तरीका वेखो तो हुजूर का तरीका देखो। असी शादी तो पहले रिश्ते तो पहले देखने कोठियां किनियां ने, कारां किनियां ने, बंगले किन्ने ने, बैंक बैलेंस कितना है, फिर रिश्ता पक्का करने। मेरे आका ने पहले रिश्ता पक्का फरमाया तकवे की बुनियाद से। हजरत अली ने तकवे की बुनियाद से अपनी बेटी का रिश्ता पक्का फरमाया और बाद अंदर फरमाया कि पैसे है ने। आका फकीर जिहा बंदा, मेरे को पैसे कितों आए। आका बस तीन चीज़ां ने मेरे को, एक घोड़ा, एक तलवार, एक ज़ीरा। आका इस तो इलावा तो कुछ भी नहीं। मेरे आका ने फरमाया घोड़ा और तलवार ये मुजाहिद की निशानी है, तो तेरे तो बढ़ के मुजाहिद कोई नहीं। ते फरमाया अली ज़ीरा तू की करनी है, तू तो रब दा शेर है, तू रब दा जा ज़ीरा बेच के आ, पैसे लेके आ। हजरत अली पाक चले ना, रस्ते के अंदर मदीने पाक के बाजार दे जा रहे हैं तो उस्मान गनी नाल मुलाकात हुई। फरमाया अली पाक किधर जा रहे जे? कहने लगे मैनू मुबारक दो, नबी पाक ने मैनू भी अपना दामाद बना लिया है। हुजूर ने अपनी बेटी का रिश्ता पक्का किया है, तो मैं ज़ीरा बेचण वास्ते जा रहा ताकि मैं हक मार दे सका तो वलीमा कर सका। फरमाया अच्छा ज़ीरा बेचनी तो मैनू भी बेच दे। चलो ठीक है जी, 480 दिरहम के अंदर सौदा हो गया। हजरत अली पाक जान लगे ना, तो जनाब उस्मान ने फरमाया अली जी, फरमाया ज़ीरा भी ले जा, ज़ीरा भी ले जा। ना करें हुजूर तुसी पैसे दिते ने, मैं किस तरह ले जावा? नहीं यार तू मेरा यार ते दोस्त बेली ते सज्जन है ना, तू मेरा फ्रेंड है, तो मैं तेरी शादी ते आना है, उत्थे भी तो कोई तोहफा देना ही है ना, तू ज़ीरा ही ले जा। हजरत मौला अली ज़ीरा भी ले आए तो पैसे भी ले आए। तो इधर मेरे आका ने फरमाया अली ज़ीरा नहीं बेच के आए, आका उस्मान ने खरीदी है, मैंने ज़ीरा तोहफे अंदर देती ने। मेरे आका ने हाथ उठा के उस्मान की बरकत वास्ते दुआ फरमा दी थी। जेड़े पैसे आए हजरत अबू बकर सिद्दीक जनाब बिलाल ने फरमाया मेरी बेटी का जहेज खरीद के ले आओ। अल्लाह अकबर। मुसलमान भाइयों जहेज अज भी बनते ने, लेकिन आओ अज मैं शादी के मौके ते अपने करीम आका की लाडली बेटी का जहेज तुहानू सुना के जावा कि मेरे आका ने अपनी बेटी नू की जहेज अता फरमाया। अल्लाह अकबर। मेरे करीम आका ने एक चारपाई अता फरमाई। मेरे करीम आका सलाम ने एक गद्दा नीचे बिछाण वाला चमड़े का जिस के अंदर खजूरां दे पत्ते सन, एक वो अता फरमाया। मेरे करीम आका ने 2 मिट्टी वाले घड़े अता फरमाए। मेरे
آقا نے 2 چکیاں عطا فرمائیاں. بس اے مختصر جا جہیز میرے کریم آقا نے اپنی بیٹی نو عطا فرما دیتا. اگر میرے آقا چاہتے جنت دے وچوں چیزاں آ جاندیاں, میرے آقا چاہتے ایک اشارہ کر دے, حضرت عثمان غنی کائنات دی دولت مصطفیٰ دے قدماں تو وار دیں دے. حضور دے غلام ہر چیز لے آ سکتے سن. میرے آقا دی شان بہت بلند ہے, لیکن میرے آقا نے مختصر جہیز کیوں دیتا؟ میرے آقا جان دے سن کل جدو غریب اپنی بیٹی دی شادی کرے گا وہ اے نہ سوچے کہ میں جہیز تھوڑا دیتا ہے. فرمایا جڑا تھوڑا جہیز دے سکے وہ سمجھے میں مصطفیٰ دی سنت پوری کر لئیے. جہیز بنایا. ادھر حضرت علی پاک دلہا بن گئے, حضرت فاطمہ تو زہرا دلہن بن گئیاں. جدو شادی دا وقت آیا قربان جاواں بڑے بڑے لوگ دلہا بندے نے. اے دلہا کوئی جناب وزیر دا بیٹا بندا ہے, کوئی مشیر دا بیٹا بندا ہے, کوئی کہندا ہے جناب اے دلہن بنی ہے, اے بادشاہ دی بیٹی ہے, اے بادشاہ دے گھر چوں آئی ہے. اللہ اکبر. جڑی شادی میں تہانوں سنا رہا اج دی محفل میلاد دے اندر دلہا خدا دے گھر آیا ہے, دلہن مصطفیٰ دے کر آئیے. اللہ اکبر. دلہا تے دلہن دونوں تیار ہو گئے. حضرت مولا علی دی برات مدینہ پاک دی گلیاں دے اندر جا رہی ہے. علی پاک جڑے نے وہ دلہا بنے نے, لاڑے بنے نے. حضرت ابو بکر صدیق, عمر فاروق, عثمان غنی, طلحہ, زبیر, بلال, یہ سارے میرے کریم آقا دے غلام براتی بن کے جا رہے نے. تے برات بھنگڑے پاندی نہیں جا رہی, گانے گاندی نہیں جا رہی, برات جڑی ہے ڈھول بجاندی نہیں جا رہی, مصطفیٰ تے درود پڑھدی جا رہی ہے. تے برات کسی میرج حال اندر نہیں جا رہی, مسجد نبوی شریف دے اندر جا رہی ہے. جدو مسجد نبوی دے اندر برات گئی, ہن جناب نکاح خاں کوئی مسجد دا امام نہیں ہے بلکہ نبیاں دا امام ہے. اللہ اکبر. جدو براتی اس طرح دے ہون, دلہا اس طرح دا ہوے, دلہن اس طرح دی ہوے, رب اولاد بھی حسن و حسین جیسی عطا کردا ہے. جدو دلہن بن گئی حضرت فاطمہ, جدو رخصتی دا وقت آیا میرے آقا نو دسیا گیا آقا تہاڈی بیٹی دلہن بن کے تیار ہے. میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام خدا دی قسم اے منظر سن کے اکھاں دا وضو ہو جائے گا. میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام اس مبارک حجرے دے اندر تشریف لے کے آئے جتے سیدہ طیبہ طاہرہ بی بی فاطمہ تو زہرا دلہن بن کے تشریف فرمانے. میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام اپنی بیٹیاں نال پیار کرنے والے ہو, اپنی بیٹیاں نال محبت کرنے والے ہو, اپنی بیٹیاں دیاں دھوم دھام نال شادیاں کرنے والے ہو. ذرا سننا مصطفیٰ دی بیٹی دی شادی تیرے تے میرے کریم آقا اس حجرے دے اندر تشریف لے کے آئے جس حجرے دے اندر سیدہ طیبہ طاہرہ بی بی فاطمہ تو زہرا دلہن بن کے تشریف فرمانے. میرے کریم آقا نے ویکھیا فاطمہ تو زہرا کونے دے اندر بیٹھیاں نے, اکھاں دے اندر زارو قطار آنسو نے. میرے کریم آقا قریب تشریف لے کے گئے. جد اللہ دا گورا گورا ہاتھ میرے آقا نے اپنی بیٹی دے سر تے پھیریا. حضرت فاطمہ دے بلند آواز نہ رونا شروع کیتا. باپ نے بیٹی نو سینے دے نال لگا رہا. فرمایا بیٹا کیا تینوں اپنے ویران دی یاد آ رہی ہے؟ اج تیرے ویر کوئی نہیں. عرض کی جی نہیں ابو جان ویران دی یاد نہیں آ رہی. فرمایا بیٹا کیا تینوں جہیز تھوڑا ملے ہے؟ عرض کی جی ابو جان میں بطول ہوں, مینوں جہیز دی کڑی ضرورت ہے, میں تے جنتی عورتاں دی سردار ہاں. فرمایا بیٹا پھر رون دی وجہ کی ہے؟ عرض کیتی ابو اج ماں دی یاد آ رہی ہے, اج ماں خدیجہ الکبریٰ دی یاد آ رہی ہے. کاش اج میری ماں زندہ ہوندی, اج مینوں اپنے ہتھی توڑ دی. میرے کریم آقا علیہ السلام نے فرمایا بیٹا نہ رو نہ رو نہ رو, محمد ماں والا بھی پیار دے گا, باپ والا بھی پیار دے گا. صاحب فرماندے نے لوگوں باپ مرے تے سر ننگا ہووے اتے ویر مرن کنڈ خالی. اس مجمع دے اندر کئی میرے ایسے دوست بیٹھے نے جنہ دیاں ماما جدائیاں پا گئیاں نے. اس مجمع دے اندر کئی میرے ایسے دوست بیٹھے نے جنہ دے باپ جدائیاں پا گئے نے. کئی میرے ایسے ویر بیٹھے نے جنہ دے بھائی جدائیاں پا گئے نے. کئیاں دیاں بہناں جدائیاں پا گئیاں نے. باپ مرے
سر ننگا ہووے اتے ویر مرن کنڈ خالی ماما باج محمد بخشا اتے کون کرے رکھوالی اللہ اکبر میرے آقا نے فرمایا بیٹا پریشان نہ ہو میں مصطفیٰ ماں والا پیار دیواں گا نالے باپ والا پیار دیواں گا میرے کریم آقا نے اپنی لاڈلی بیٹی نو نال لیا خود تشریف لے کے گئے حضرت مولا کائنات دے اندر اپنی بیٹی نو لے کے گئے نے نماز عشاء پڑھا کے میرے کریم آقا دوبارہ تشریف لے کے آئے پیالے دے اندر پانی منگوا کے میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام نے اوپر دم فرمایا اور سیدہ زہرا اور مولا کائنات نو فرمایا پی لو جدو دونوں ہستیاں نے پانی پی لیا میرے آقا نے یہ اللہ دے گورے گورے ہاتھ اٹھا لے عرض کیتی مولا جی میں اے سونی جی جوڑی ہے اگے بھی سونی دی جوڑی عطا فرما دے حضرات گرامی قدر کافی طویل بات ہو گئی لیکن آخری بات بڑی محبت والی ہے حضور دے ایک صحابی دے شادی دا آخری لمحات دے اندر 2-4 منٹ دے اندر سماعت فرماؤ پھر انشاءاللہ بھائی سلمان دا میں ذیشان نو کہا کہ اپا مدنی سیرہ پڑھنا ہے یار نہ کہو سبحان اللہ انشاءاللہ تعالی اے سلام تو قبل بھی پڑھنے ہیں ایک بار دونوں ہاتھوں اٹھا کے کہہ دو سبحان اللہ گلاں تے بہت ساریاں مزید بھی سن کیونکہ کافی دیر تو میں تیاری کر رہا لیکن ہن میں صرف ایک بات وعدے دے مطابق سنا کے تے اختتام کرنا ہاں میرے نبی پاک دے ایک غلام نے توجہ ہے تے بولو سبحان اللہ بیٹا ایک باری سن لو گل پھر کرنے میرے نبی پاک دے غلام نے رنگ کالا ہے ہونٹ موٹے موٹے نے دند لمبے لمبے نے تے حضور دے قدم دبا رہے نے میرے کریم آقا علیہ السلام فرمایا میرے غلامہ شادی کی تھی عرض کی تھی آقا میں بڑا غریب ہوں میں نو رشتہ ہی کوئی نہیں دیتا فرمایا کہ تیری برادری اندر کوئی رشتہ نہیں ہے آقا رشتہ تو ہے تے فرمایا پھر کردہ کیوں نہیں آقا میرے چاچے دی بیٹی ہے بڑی حسینہ جمیلہ ہے تے فرمایا تو رشتہ کر لینا آقا میں کس طرح کر رہا میں غریب ہاں میرا رنگ کالا ہے میرا مکان کوئی نہیں میرے کل دولت کوئی نہیں تے لوگ میں نے رشتہ نہیں دے دے میرے آقا نے فرمایا اچھا جا اپنے چاچے نے جا کے کہہ دے کہ حضور نے تیری بیٹی دا رشتہ میرے نال فرما دیتا ہے پیار نہ بولو سبحان اللہ فرمایا جا کے کہہ دے کہ حضور نے تیری بیٹی دا رشتہ کر دیتا ہے بڑا خوش ہو گیا موجہ لگ گئیاں حضور نے کہہ دیتا ہے تو پھر انکار تے ہو ہی نہیں نہ سکتا یہ میرے آقا دا اختیار ہے نا حضور مختار کل نے حضور امت روحانی باپ نے خوشی نہ جومدہ جومدہ چاچے دے دروازے تے گیا جا کے دستک دیتی چاچا باہر آیا ہاں بھتیجا کس طرح آیا انہیں آکھیا بھتیجا بھی تے دماد بھی آج بھتیجا بھی انہیں آکھیا کی کہہ رہے ہیں چاچا اچھا نہ بولی آج میں آپ نہیں آیا آج سائیاں بھیجیا ہے انہوں ستہی خیرہ نے جنہ سائی مگر ہوئے آج میں آپ نہیں آیا حضور نے بھیجیا ہے اور حضور نے تھوڑی بیٹی دا رشتہ میرے نال فرما دیتا ہے اللہ اکبر جدو حضور دا نام سنیا نگاہ میں چک گئیاں غلام دیاں کہ اگر انکار کرا تے ایمان جاندہ ہے اور اگر قبول کرا تے بیٹی آکھے گی ابو میں نو کنے نال تو میری شادی کر دی تھی نہ رنگ ویکھیا نہ مکان نہ ڈھنگ نہ دولت تو تے کچھ بھی نہیں ویکھیا بیٹی جگر دا ٹکڑا ہوندی ہے نا 100 باری بندہ سوچدا ہے رشتے دے وقت جدو یہ بات ہوئی تو فرمایا کہ تو اس طرح کر حضور دی بارگاہ اندر چل تے میں خود حضور دی بارگاہ اندر آنا کتاب اندر آندا ہے بیٹی آٹا گن رہی ہے تے گلاں ساریاں سن رہی ساریاں گلاں سن رہی تیرے تے میرے کریم آقا علیہ السلام دی پیاری غلامہ دوڑ کے آئی آ کے باپ دا ہاتھ پکڑ کے چومتے متھے تے لگا لیا تے سینے دے نال لگا کے فرمایا ابو جان لکھ واری حضور دی بارگاہ دے اندر جاؤ میں تہانوں منع نہیں کراں گی پر اس کام واسطے حضور کول نہیں جانا بیٹا کیوں میں حضور دی بارگاہ اندر جاواں گا فرمایا نا ابو جان میں تیری بیٹی ہاں نا میرا رشتہ قبول ہے میں رشتہ قبول کر لیا ہے فرمایا بیٹا کیسیاں گلاں پیا کرنی ہے کیا تو نہیں ویکھیا ہوندا رنگ نہیں ویکھیا ہوندا مکان کوئی نہیں ہوندے کول دولت کوئی نہیں عرض کی تھی ابو جان میرے چاچے دا بیٹا ہے میرے کول بھلیا تے نہیں ہویا
فرمایا کہ پھر رشتہ کیوں قبول پیا کرنی ہے؟ کیا میرا ایمان بچا رہی ہیں یا حضور دی بارگاہ دے اندر مینوں شرمندہ ہون تو بچا رہی ہیں؟ عرض کیتی نہیں ابو جان تہانوں پتہ ہی نہیں ہے مینوں اج کنیاں خوشیاں نے۔ فرمایا بیٹا خوش ہون دی وجہ تے دس۔ عرض کیتی ابو جان تسی حضور دی بارگاہ دے اندر نہیں جانا کیونکہ مینوں اے رشتہ قبول ہے۔ فرمایا بیٹا سمجھ نہیں آئی جدو جناب بیٹی نے اتنی بات کی تھی۔ فرمایا بیٹا سمجھا تے صحیح نا۔ اللہ اکبر، قربان جاواں مسلمان بھائیو، اس بیٹی دی اکھاں دے اندر آنسو آ گئے، رو کے اپنے باپ نو کہن لگی ابو کہ تیرے آنسو ویکھ کے غلط فہمی دا شکار نہ ہو جاویں، اے غمی دے آنسو نہیں نے، اے تے خوشی دے آنسو نے۔ فرمایا بیٹا تینوں خوشی کیوں میں؟ تے ہن بیٹی کہن لگی غور کر تو ابا اس کے رنگ کالے کو نہ دیکھ، غور کر تو ابا اس کے رنگ کالے کو نہ دیکھ، میں یہ کہتی ہوں تو اس کے بھیجنے والے کو دیکھ، غور کر تو ابا اس کے رنگ کالے کو نہ دیکھ، میں یہ کہتی ہوں تو اس کے بھیجنے والے کو دیکھ۔ ابو جی میں منیا آن والا بڑا کالا ہے پر جنہیں بھیجیا ہے ہوتے 14ویں دا چان ہے، میں نے مانا کہ حسن میں ماد ہے، ارے میں نے مانا رنگ کالا اور حسن میں بھی ماد ہے، پر بھیجنے والا تو ابا 14ویں کا چاند ہے۔ ابو جی مینوں اے رشتہ قبول ہے، تیری لڑکی اس کے کالے رنگ پر مسرور ہے، ابو جی تیری لڑکی اس کے کالے رنگ پر مسرور ہے، کالی کملی والے کی مرضی مجھے منظور ہے۔ محبت نہ کہہ دے سبحان اللہ۔ فرمایا بیٹا یہ رشتہ قبول کیوں کیتا ہے؟ کیا میرا ایمان بچا رہی ہیں؟ نہیں ابو جی تو ہنوں پتہ ہی نہیں مینوں خوشی کیوں ہے۔ بیٹا خوشی دی وجہ تے دس۔ عرض کیتی ابو جی ایک پہلے بھی وجہ بیان کیتی ہے پر ایک اور بہت بڑی وجہ ہے جس کی وجہ نال میں رشتہ قبول کر لیا۔ فرمایا بیٹا وہ بیان کر۔ عرض کیتی ابو جان جدو اسے مدینے دیاں سہیلیاں اکٹھیاں باواں گیاں، جدو مدینے دے اندر میں تے میریاں سہیلیاں اکٹھیاں باواں گیاں، کوئی سہیلی آکھے گی میرا رشتہ میری ماں کیتا، کوئی آکھے گی میرا رشتہ میرے باپ کیتا، کوئی آکھے گی میرا رشتہ میرے ماموں کیتا، کوئی آکھے گی میرا رشتہ میرے چاچو کیتا، کوئی آکھے گی میرا رشتہ میرے بھرا کیتا۔ میں آکھاں گی اڑیو چپ کر جاؤ میرا رشتہ محمد مصطفیٰ کیتا، میرے کملی والے کی شان ہی نرالی ہے۔ کوئی زبان خاموش نہ ہوئے، آخری شعر ہے تو ناتھانو بلند کر کے پڑھنا ہے، حضور دے دیوانے بن کے 87 چک والے میرے آقا دے غلام بن کے پڑھن گے۔ میرے کملی والے کی شان ہی، میرے کملی والے کی شان ہی نرالی ہے، تو جہاں کے داتا ہے، تو جہاں کے داتا ہے، اور کملی کالی ہے، تو جہاں کے داتا ہے اور کملی۔ حضرات گرامی قدر، اللہ تعالیٰ آج دی اس پیاری پیاری نورانی شادی دی بزم نو اپنی پاک بارگاہ دے اندر قبول فرمائے، اور اللہ تعالیٰ اپنے محبوب کریم صلی اللہ علیہ وسلم دے صدقے نال اے ساڑیاں جتنیاں بھی شادی دے کے فنکشن آ رہے ہیں تمام دے اندر اور تمام شادی دے کھانے دے اندر اور برکتاں عطا فرمائے، آپس دے اندر اتفاق اور اتحاد ہی اللہ تعالیٰ دولت عطا فرمائے، اور اللہ تعالیٰ اج دے میلاد دی برکت نال بھائی سلمان نو اللہ تعالیٰ اپنے محبوب دے صدقے نال جوڑیاں عطا فرما دے، صدقہ حسنین کریمین دا۔ تے اج ہی اللہ تعالیٰ دی بارگاہ اندر
یہ وعدہ کر لین کہ مولا میلاد پھر کراواں گا جب تو میری جھولی پر دے گا تو انشاءاللہ پھر دیر نہیں ہوئے گی، رب دی طرف رحمتاں برکتاں دا نزول ہو جائے گا۔ اللہ تعالی عمل دی توفیق عطا فرمائے۔ وما توفیقی الا باللہ۔